اللہم صلی علی محمد و آل محمد. ایک صلوات پڑھو چبا جماعت. اللہم صلی علی. ہے اجازت ذکر پاک شروع کراں. مولا کہیں مومن کو کہیں کمینے دا محتاج نہ کرے. اس پورا شوب دوری ہر شریف دی عزت محفوظ فرمائے. ملنگ افضل دا ہے حکم 5 ربیع الاول دا بھی میرا اعلان ضروری کرے. انشاءاللہ بشرط زندگی میں حاضری دے ساں. توڑا بھلا ہوئے تساں میں نہ چیز کو یاد کریں دے وے. مولا تھکوں وسطہ رکھیں. ذکر پاک دا آغاز کیونکہ مخصوص دن اے مخصوص مضمون ہے. میں کوشش کرے ساں میرا ارادہ تھا صرف مسائب پڑھن دا. کچھ بھائیاں ہی کدے قصیدے دی فرمائش کی تھی. چلو قصیدہ بھی سنا دے ساں. دل آدھا ہے بھائی موضوع دے حوالے نال 2-4 جملے فضائل دے سنا. ہے اجازت سناواں کیونکہ امام صادق علیہ السلام اللہم صلی علی محمد تاریخ دے حوالے نال ڈھیر سارے بنداں دے مومنین دے ذہنی چ گل آندی ہے کہ اے معصوم کیونکہ باقی جتنے بھی معصومین ہن انہاں دے زیادہ زندگی دشمناں دے نظر چ ہو رہے ہیں. جتنا معصوم فقہ دسے کیونکہ اصل تا دین محمدی ہے لیکن فقہ جعفریہ مشہور اس واسطے تھی ہے کہ معصوم نے کھل کے فقہ بیان کیا. عباسی تے اموی دور دی کرسی دی جنگ تے مولا کو کافی وقت ملے. بس میں 2-4 جملے زیادہ نہیں تاکہ میں تھوڑا انتظار ختم کراں. جڑے مقصد واسطے اکٹھے تھے وہ پورا کروں. یہ مضمون اوکھے ہن ذاکر ڈھیر سارے پڑھ دے بھی نہیں. انشاءاللہ کوشش میری یہ ہوں دیئے مسائب ذاکر ہے جے مضمون اس واسطے نہیں پڑھ دے کہ انہاں تے مسائب گھٹ تھیں دے کیونکہ زیادہ پڑھیں دے نہیں. حالانکہ مسائب ہر معصوم دے ہی نہیں تاں ڈھیر نامور ذاکران دی ذاکری فرق آوے دے. اساں کوئی سنے تاں بھی پڑھنے کوئی نہ سنے تاں بھی پڑھنے. تا اسادہ تا حق کے سادات دے ہون دے ناتے میں جناب کو مولا امام صادق علیہ السلام دے میں 2 چھوٹے جملے سنا مجھے فضائل ہے اجازت. میں ایک با جماعت صلوات پڑھو سارے. ایک دن امام صادق علیہ السلام اپنے تشریف فرماہن اللہم صلی علی محمد و آل محمد. مولا تشریف فرماہن داؤد ابن کثیر آئے امام دے کول دیکھ کیا دے. اور میں دسی ونجا ایک گل سنامن تو پہلے معصوم دا ایک فرمان ہے. معصوم فرمانے نے سادے فضائل ہون دے بھی اوہ ہیں جیڑے انسان دے دماغ کو چکرا دے. آئے عرض کی تیس مولا اپنی امامت دا کوئی معجزہ دکھاؤ. انشاءاللہ لطفہ سے نتیجے تے 6ویں معصوم داؤد ابن کثیر دے پاسے ڈٹھا اندھا ہاتھ پکڑ کے بقول اندھے اودے امام ہاتھ پکڑ کے اپنی گھر دی حویلی دے ایک کونج گھن گئے. ایدے جدہ کونج پہنچے تا معصوم اپنے قدم نال زمین تے ٹھوکر ماری ہے. امام دے قدم دی امام دے پیر دی ٹھوکر دی وجہ تو زمین چاک تھئیے 2 سواریاں ظاہر تھئیے. جی بسم اللہ بڑی سونی توجہ کریں دے پہ انشاءاللہ نتیجے تے لطف آسی. یہ دے 2 سواریاں نمودار تھئیں. معصوم اشارہ کیتے داؤد اندے تے سوار تھی ونج میں سوار ہویاں. یہ دے 2 سواری تے معصوم سوار ہوئیں تے سواریاں سفر شروع کیتے. سفر کریں دے اگوں پانی آ گئی ہے. یہ دے اسالیاں سواریاں پانی دی سطح دے ہوتے ٹردیاں سامنے ایک سونے دا سنہری سرخ سونے دا جزیرہ نمودار تھی. یہ دے میں ڈٹھے جزیرہ بالکل سرخ سونا. میں معصوم دے پاسے دے دگیاں. امام بھی گھوڑا اپنی سواری ٹرین دے گئے.
جداں اون جزیرے تے پہنچے ہیں معصوم میرے پاس اشارہ کیتا ہے رکوان نہیں رکاں تے امام بھی رکیں جداں سواریاں رکیاں میں نگاہ کیتی ہے تاں بہوں کثیر تعداد وچ دروازے ہن ایک بہوں وڈا سنہری محلہ ہی تے ان دے ڈھیر سارے دروازے ہن تا جدہ میں دروازے ڈٹھن میں بڑا حیران تھیاں میں سوال کیتا ہے مولا یہ دروازے اتنے زیادہ کیوں ہن کتنے دروازے ہن معصوم مسکرا کے دن اس محل دے 1000 دروازے ہیں یاد ہے بس امام دی گل کرنا آئی تے امام اپنی سواری تو زمین تے لتھن امام دا لاونا آئی اچانک دروازے کھل گئے ڈھیر ساری مخلوق انہاں دروازہ چو نکلن لگ گئی ہے یاد ہے ڈھیر ساری مخلوق امام کو سواری تو لتھا ہویا ڈٹھا ہے ساری دی ساری مخلوق امام دا سجدہ کیتا ہے جو حیدری یا علی داؤد دے ساری مخلوق نے چھیویں معصوم دا سجدہ کیتا ہے معصوم مسکرائن تے میرے پاس دے کیا دن داؤد ابن کثیر حیران نہ ہو اے مخلوق ایسی ہے جیڑی سادے سوا کہیں اور کو جان دی بھی نہیں جیو بسم اللہ سادے سوا کہیں اور کو جان دی بھی نہیں داؤد دے میں امام دے پاس رٹھے میں بڑا خوش تھیاں معصوم فرمائے داؤد گھبرا نہیں سواری تے سوار ہو وقت سوار تھے میں پوچھے سوار ہوان ویلے کہ مولا ایک کیڑا جزیرہ ہے انجھادہ نہ کہ ہے ایک کیڑا ملک ہے معصوم فرمائے ایکوں جا بلکا آدھن اے جا بلکا ہے وقت داؤد دے سواریاں ٹوریاں تے اساں دوجے جزیرے تے پہنچے اے مکمل چاندی دا پہاڑ ہے چاندی دے پہاڑ دے بارو چاندی دا محل بنوایا ہے وعدے اندے چین میں ڈھیر سارے دروازے ہیں تے جیویں امام اپنی سواری تو لتھن میرے پاس دیکھ کے فرمائن داؤد این جا دا نا جا بل ساہے بس امام دا آکھنا آئی دروازے کھلیں تے ڈھیر ساری مخلوق بہ رہی ہے ہر مخلوق جیویں جیویں امام دا دیدار کریں دی آئیے تے امام دا سجدہ کریں دے رہن سجدہ دے بعد معصوم فرمایا ہے اے میں تے کو جڑا معجزہ امامت دکھایا ہے اس تو گھبراویں نہیں اسادے فضائل او ہونن جڑے ذہنہ کو چکرا دے اے اللہ نے مخلوق پیدا کیتی ہے جیڑی صرف اور صرف سادی عبادت کرے ایمیں ایک چھوٹا جیڑا جملہ بیا جناب دے حوالے تاکہ تھوڑا جناب دے مزاج رلا میں میرے نال بڑے سونے انداز نہ سماعت فرمیندے پہوے ایک دور مولا دے اسے دور دے اندر کچھ دیواراں ایسیاں کہ ترے دوست کٹھے تھے ایک بے کو دو دوستاں آکھا بے آج مولا امام صادق علیہ السلام کو عظمہ آمنا ہے توجہ کرنی انشاءاللہ نتیجے تے لطف حاصل وہاں کہ کیویں وہاں کہ اے میرے ہاتھ دی انگوٹھی تو اپنی جیبج پاچا کہ امام کو لوائن کے پوچھ دے ہیں کہ او انگوٹھی کت ہے تریجہ دوست بھی نال کھڑائی اندھی بھی ایک غرض ہے او بھی نال ٹور پی ہے آئین مولا دے آستانے تے جتھاں مولا تشریف فرمان سلام کیتا ہے سلام دے بعد سامنے بہ گئن سامنے بیٹھن دیکھنا میرے پاس انشاءاللہ لطفہ سی سامنے بیٹھن تے انہاں پہلے دو دوستاں چو ایک بندے سوال کیتا ہے مولا میرا ایک سوال ہے معصوم فرمائے کیڑا آدھے مولا دسا سکتے ہوئے میرے ہاتھ دی انگوٹھی این وقت کت ہے یہ گل کیتی ہے تے معصوم فرمائے نہیں میں نہ دسا سکتا بندے پریشان تھے ایک بیدہ چہرہ ڈٹھا نے دوئے بندے اٹھی کے ٹور پہن جدہ اے دو ٹورین تا تریجہی نال اٹھی کے ٹورن لگے معصوم دے پاسے دیکھ کیا دن تین اپنے سوال دا جواب نہیں گھننا اے دیکھ کیا دے بس میں مولا جیڑا دیکھنا آئی میں دیکھ دے اندے دلی چاہے کہ جیڑا امام ایک انگوٹھی دا نہیں ڈا سکا میں تا اپنے پیو دے بارے سوال کرنے جیڑا دنیا تو ٹر گئے جداں اندے ذہنی چے گل آئیے تے ٹرن لگے پہلا قدم چاہے اس تے معصوم مسکرا کے اندے پاسے دیکھ کیا دن میرے پاسے دیکھ میں وقت دا امام میں تے کو اپنے سوال دا جواب دے سوال تیدا ایو ہے ونج فلان جگہ تے تیدے باب خزانہ دفن کیتا ہے او خزانہ کٹ گئن
جیویں انکو پتہ لگے نا جو بھئی میرے سوال کرن تو پہلے میں سوال بھی نہیں کیتا تے معصوم سوال بجھ گئے فوراً امام دے قدمہ تے ڈٹھے ہاتھ جوڑ کے دے مولا ناراض نہ تھی وے میں کو معاف کرے میں غلط سوچے غلط سمجھے لیکن ایک سوال میرے ذہن نیچے مولا تساں انہاں کو سوال دا جواب کیوں نہیں دیتا معصوم فرمائے انہاں کو سوال دا جواب اس واسطے نہیں دیتا جو میرے کولو آمن کولو پہلے انہاں دعاں ہک بے کو آکھے ہک دوست جڑے دی انگوٹھی آئی دوجے کو آدھے آتے کو اللہ ملاواں جدہ او اتھائن انہاں کیتے سوال میں انکار کر کہ میں انگوٹھی دا نہ ڈس کے اللہ دی توحید بچائیے اور تیرے سوال کیتے بغیر تے کو پیو دا دفن کیتا یا خزانہ دسا کے اپنی امامت دار میں علم تے کو سمجھائے اپنی امامت دا مقام سمجھائے حیداری یا علی فضائل ڈھیرین اگر پڑھ دے رہا ہوں تا مکڑے نہیں اجازت ہوئے تا قصیدے سناما ہک دو ہک سونی سلوات پڑھو بھلا انہیں وز دے رہو قصیدہ میں بھائیوں کو ایک سونا جیاں سنوامنا چاہنا لیکن درود ہی میں پڑھو کہ ایک دفعہ مولا رضا بادشاہ دا حرم یاد آوے اللہم قصیدے دی فرمائش جیڑے دی ایک قصیدہ بزرگاں دے پرانا قصیدہ ہے غالباً شفقت محسن کاظمی صاحب اور جدہ پہلی زندگی ذاکری کریں دیں شاید انہوں دا لکھا ہے میں کو کنفرم نہیں بہرحال ہے بزرگاں دا پرانا قصیدہ ہے اجازت سنامک قصیدہ سارے حضرات مل کے سونا جی نعرہ سناؤ جتھا نعرہ اسی قصیدہ اتھائیں کسے من وچ کوئی وسد ہے کسے دل وچ کوئی راد ہے کسے من وچ کوئی وسد ہے کسے دل وچ کوئی راد ہے کسے من وچ کوئی وسد ہے کسے دل وچ کوئی راند ہے کسے من وچ کوئی وسد ہے کسے دل وچ کوئی راند ہے کسے من وچ کوئی وسد ہے کسے دل وچ کوئی راند ہے بھلا انہیں میں بار بار پیادہ بزرگاں دا لکھا ہویا قصیدہ کسے من وچ کوئی وسد ہے کسے دل وچ کوئی راند ہے توجہ کرنی ہے میں ہر عام دل دی گل نہیں کرنی میں خاص دل دی جیڑا این ذکر دی زینت بن دے اس دل دی گل پیا کرے نا ہاں بھائی کسے من وچ کوئی وسد ہے کسے دل وچ کوئی راند ہے کسے من وچ کوئی وسد ہے کسے دل وچ کوئی دے میرا دل سب تو اعلیٰ ہے جو ای دل وچ علی راند ہے یا علی یا علی وسدے رہو مولا تو کو وسدہ رکھے ذکر پاک دا صدقہ مولا دا بھائیونا چٹ بھیجے سونا مدہ خان آئی مولا کیونکہ انہوں واسطے دعا میں کم از کم اپنے عقیدے سمجھے نا بھئی میں دعا کراں میں کو شرم پی آن دے میں انہوں واسطے دعا کراں باسم کربلائی مولا دے روزہ خان ہم انہوں دا ٹریفک حادثے دنیا تو ٹر گئے اور اے او مولا دا مدہ خان ہے اچھا زخمی سوری اے او مولا دا مدہ خان ہیں مولا انہوں کو صحت کاملہ عطا فرمائیں کیونکہ ڈھیر سارے مجتہدہ نے فرمائش کی تیئے کہ ساکوں مولا حسین دی زرج دفن کی تاونی اور ممبر پاک دی قسمیں
یہ مجتہدہ نے گل چھپا چھوڑیے تساں اساں جائیں ماتمیاں کولوں اوپن نہیں تھی لیکن وقت بھی جے کو مولا چاہے وہ گل نہیں چھپ سکتی تا تقریباً پہلے ہک مجتہد نے میں نہ چاہتا کیونکہ پاک ممبر ہے تے اتھاں کوئی ایسی گل کرنی بھی نہیں چاہیے تا او مجتہد نے آکھا کہ میں کو مولا حسین دی ذریعہ دفن کیتا ونجے تے دو چار بنی آکھا بھئی اساں ہی مجتہد ہیں اساں ہی بزرگ ہیں اساں ہی ٹرن والے ہیں سب کوئی دفن کیتا ونجے وقت نتیجہ یہ نکلا کہ انہاں آکھا بھئی قرآن اندازی تا نجف اشرف وچ بہ کے قرآن اندازی کیتی گئی مولا امیر کائنات دی ذریعے تے تقریباً 5 دفعہ قرآن اندازی کیتی گئی ہے تے جڑے وہ قرآن اندازی کریں تے جڑا پرچی نکل دی ہے اون تے باسم کربلائی دا نام ہو تا انہاں مجتہداں چو ایک مجتہد پوچھا یا حسین لبیک یا لبیک یا حسین زندہ باد مردہ باد یا علی اور انہاں پوچھا پہلی دفعہ جلے نا نکلا نا بھئی یہ تو اسا نا ہی نہیں لکھا یہ کیڑا مجتہد ہے تا اگوں جڑے مولا امیر کائنات دے خدام ہاں نا انہاں کہا یہ باسم کربلائی نوح خان ہے ماتمی مولا دا آزادار ہے تے 5 دفعہ انہاں لگاتار قرآن اندازی کیتی 5 دفعہ ایندہ نا نکلے مولا پنجتن پاک انہاں کو صحت کاملہ عطا فرمائے ہاں بھائی توجہ کرنی ہے میں اپنے قصیدے کو جاری رکھاں معراج کداں زندگی رہی تا میں معراج دا ایک قصیدہ بھی حقیقی مقصد جڑا معراج دا ہے وہ بھی سنے ساں وہ میرا اپنے لکھا ہے انشاءاللہ لطفہ سی لیکن بزرگاں دا قصیدہ سناونا چاہنا مصرع سناونا چاہنا جدہ نبیوں دا سردار معراج تے گئے خالق کائنات نے گل بات شروع کی تھی محبوب تے خالق دے درمیان گل بات شروع تھی جیڑی گل خالق تے خالق دے محبوب نے نوری زبان اچ کیتا ہے اندہ ترجمہ پنجابی یا سریکی چ جی میں بزرگاں کیتا ہے میں سناونا چاہنا ہمیشہ جدہ کوئی مہمان آوے اتھا میاں والی ہے نا تے اگر تھوڑا میاں والی دا کوئی تھاؤں دا رامان والا بندہ یا بہر دا مہمان آسی تا تساں اندہ مختلف سوال پوچھو یعنی کہ بہر دا اسی تا اون کل تساں پوچھو بھائی جان کیمیں اسادہ شہر کیمیں لگے تے کوئی تھاؤں دا رامان والا اگر مدت بعد آوے تا تساں اون کل اے نہ پوچھو اسادہ شہر کیمیں لگے کیونکہ وہ تھاؤں دا رامان والا ہے تساں اون دے کل پوچھو اسادی مہمان نوازی کوئی کمی تا نہیں آئی سادی مہمان نوازی کیویں لگی ہے ساڈا اخلاق کیویں لگے توجہ کرنی ہے خالق نے محبوب نال جڑیاں گلاں کیتیاں نوری زبان اچ انہاں دا ترجمہ پیا سننا خالق تے محبوب دی گل کیویں بھائی تیری مہمان نوازی دے ودا محل اٹھیندا تیری مہمان نوازی دے ودا محل اٹھیندا اے مٹھڑے بولیں دیت علی واگ یا تیرے جا علی راہ دے یا علی بھلا انہیں وزدے رہو جدہ خالق تے محبوب نے سوال کیتا وقت محبوب دے سوال دا حق بندہ ہے خالق کو جواب دے بنا جیڑا سونے انداز نال جواب دیتے توجہ کرنی ہے مصرع سناواں حلالی موالی دے ہاں ٹھور ونجن خالق محبوب دے پاسے دیکھ کے کیڑی گل کیتی ہے میرا محبوب تیرے مہت تے پچھیا ہے دساں تک میرا محبوب تیرے مہت تے پچھیا ہے دساں تک تیرے ڈٹھڑے بڑا من لے فرشتے بھیجئے ایک گھر ہے مستقل ایندہ اٹھاتا عارضی راہ دے
بھلا ہونا وزدہ رہو مولا تو وزدہ رکھیں ہک فرمائش اگر اجازت ہوئے تو ہک دا ہک مصرہ تے وقت ذکر مصاحب والے پاسے ایک سونی جائیں صلوات پڑھو فرمائش پرانے قصیدے دیئے بزرگاں آلے دی تے کوشش میں کرے نا جڑے بھائی فرمائش کی تھی انہوں نے پوری تھی وے تسا کچھ دعا کرے سو کچھ ایسا ہمت کرے سو انشاءاللہ مولا خیر کرے سن ایک سونی صلوات پڑھو میں قصیدہ شروع سادہ بارواں آوے آکے تخت باوے بارواں جو آوے تخت باوے کام کیڑا کرے توجہ کرنی ہے ہاں بھائی سادہ بارواں آوے آکے تخت باوے آکے تخت باوے سادہ بارواں آوے آکے تخت باوے آکے تخت باوے نپ کے داڑی تجالے ملادا در لاوے سادہ یا علی بھلا انہیں وزد رہو مولتوں کو وزد رکھے مصرہ سناما حلالی موالیاں دے ہاں ٹھار ونجن بھلا انہیں مولتوں کو مزید ترقیاں دے ونجن وزد رہو اگر ہر بندے کو محسوس تھی وے ان دے دل دی حسرت یہ ہے وقت نعرہ نجف دے والدہ ضرور لاؤنے توجہ کرنی ہے ہاں بھائی عرضی سن سادی اللہ ہووے ہاشمی محلہ عرضی سن سادی اللہ ہووے ہاشمی محلہ سن کے حکام مولادا چاہو ہاتھ ویچ کھلا سن کے حکام مولادا چاہو ہاتھ ویچ کھلا رگڑا ملا کنے نہ کوئی آڑ چھڑاوے سادہ بھلا ہونے لفظ دے رہو سارا درو یہ شیر پر
عرضی سن ساری اللہ ہووے ہاشمی محلہ عرضی سن ساری اللہ ہووے ہاشمی محلہ سن کے حکم مولا دا چاؤں ہاتھ وچ کھلا سن کے حکم مولا دا چاؤں ہاتھ وچ کھلا رگڑا میرا کدے نہ کوئی آن چھڑاوے سادا سیدائے معظمہ تیرا رتبہ ہے نرالا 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 مخدوم کائنات دی شان دی سطر جناب سنانا چاہنا ہاں بھائی سیدائے معظمہ تیرا رتبہ ہے نرالا سیدائے معظمہ تیرا رتبہ ہے نرالا تیرے دروازے تو ملیا ہے زمانے کو اجالا جیو بس دے رہو بھلا ہوں نہیں پاک بی بی دی شان دا ہک مصرہ جناب دے حوالے کرنا چاہنا وقت اپنے مقصد پہ آواں توجہ کرنی ہے قرآن میں آدھا رہنا دے قصیدہ ہے اہل بیت دا تے ساری پوری قوم شیعہ سنی سارے جتنے بھی صرف پڑھ دے رہنا ترجمہ نہیں جدہ ترجمے نال پڑھو قرآن وقت تو کو اہل بیت دا گھرانا سمجھی جاتی توجہ کرنی ہے سارے پڑھے لکھے حضرات میں کوئی تشریح نہیں کرنی صرف مصرہ سناونا چاہنا ہاں بھائی پاک بی بی نے جدا روٹی پکائی مسکین بن فرشتے تے صدا آن سنائے رب جانے تیرے گھر کہیں کوہیں پالا رب جانے تیرے گھر کہیں کوہیں پالا ہر دور دے وچوں مت نبی دی تے دیتے توفے آل ابا کو دیتا اجر رسالت مسلمانہ اولاد دا دکھ زارا او دیتی زہر حسن کو کئی واری کربل وچ لٹے ارمان نہ بھول سی ہائے وہ شام دے وچ وہ کت قیدی دی سیدہ میں نو کرا کوئی بالی او دیتی زہر حسن کو کئی واری کربل وچ لٹے یا شاہ کو ارمان نہ بھول سی وہ ہے وہ شام دے وچ وہ کتا قیدی دی سیدہ کو بھلا انہیں بس دے رہو
بس ذکر مصائب شروع کرن واسطے پاک بی بی دا بند پڑھے وین کیتا ہے کیونکہ مخصوص موضوع ہے گھٹ پڑھیندا ہے. میری بات کوشش ہوندی ہے ہنج جانے مخدومہ کائنات جانے لیکن حقیقت تے تاریخ میں آدھا بھائی مکمل پہنچاواں. اگر میرے نال میں تھوڑا تھوڑا ذہن رلیسو انشاءاللہ پرسئی ہو ویسی اور میرا مقصد بھی پورا تھی ویسی. میرے اس امام دا جڑا قاتل ہے ان دا نام منصور دوانکی ہے لعنت بے شمار. کیونکہ یہ تخت ہے دوانکی ان کو کیوں آکھا ویندے سمجھائی ونجا. دوانکی کو اس واسطے آکھا ویندے کہ عرب دے وچ حجاز دے وچ جیڑی کرنسی چل دی آئی ان کو دانکا آکھا ویندہ ہے. اور اے ایسا حریص شخص آئی کہ اے مٹکے بھرا کے دانکے دے اور انہاں کو تقسیم نہیں کریں دا صرف حلویندہ آئی انہاں دا آواز سندہ آئی تے خوش تھیندہ آئی. اس واسطے کو منصور دوانکی آکھا ویندہ ہے. بس میں مصائب دا آغاز پیا کرے نا کہ اے او مولا دا اپنے ڈاڈے حسین دا آزادار سید ہے آزادار پتر ہے کہ جدہ اس معصوم دے چھویں معصوم دے دورج آج کل جدید دورے لیکن اس معصوم دے دورج جدہ ہی محرم دا چاند چڑھیا نا لوگ آسمان دے پاسے نہیں دے دے لوگ مولا صادق علیہ السلام دے حویلی دے نالوں گزرے نا تے رومن دی آوازاں سنے نا پتہ لگ ویندا ہے جو محرم دا چاند چڑھ پیے بھلو بھی ہائے کر کے رومن اللہ وقت محرم دا چاند چڑھیا اے جڑے تساں اساں کالے کپڑے پہنے آزاداری ماتم اے اس امام دی سنت ہے معصوم باقاعدہ مجالس کرواویں ہا اپنے ڈاڈے حسین دا ذکر کراویں ہا. جے ہائے کر سکیں تا ایک جملہ آکھنا چاہنا جڑے مدینے دے مومن ہیں نا اکثر جڑے چھوٹی اولاد والے بیٹھے ہوئے ہائے کر سکیں تا معصوم انہاں کو حکم رہندے ہیں جنہاں دے 6 یا 5 مہینہ دے بال ہوندے ہیں معصوم فرماویں نا مسجد چاک گھیناؤ جنہاں چاک گھیناویں نا ممبر دے اوتے کھڑو کے معصوم ایویں چھوٹے بالاں دا بوسے گھینے نا تے رو کے آکھے نا مدینے دے لوگو ساڈے ایہو جائیں کربلا وچ کٹھے بھلا انہیں بس دے رہو ہائے کر کے رومن اللہ. بس امام آزاداری برپا کرے نا کافی عرصہ اپنے ڈاڈے دی آزاداری کریں دے رہے میرے نالی میں سفر کریں دے رہو جیڑی معرفت دی ہنج ہو سی نال نال آسی میں تاریخ مکمل سنامنا چاہنا. بس 4 واری یا 3 واری کتب وچ مل دے سادات دے گھر کو بھال آئی گئی ہے بھلا انہیں ہائے کر کے رومن لے. میں کوشش کرے نا میں کنائے نال پڑھاں ادب نال پڑھاں. بس ایک دفعہ کربلا ایک دفعہ مخدوم کائنات دے اس دروازے تے جتھاں نبیاں دا سردار رک کے سلام کریں دیاں اجازت منگ دیاں. ایک دفعہ روایت وچ مل دے چوتھے معصوم دی حویلی تے اکثر روایات وچ 6ویں معصوم دی مل دے انہاں دی حویلی جداں اد رات دے ویلے مسلماناں این پاک گھر دی پاک حویلی دی بے حرمتی کیتی ہے گھر کو ہر پاسوں بھال آئی نے آدھ رات تین ہائے کیتی ہے اللہ جانے انہاں تے کیویں نبھی ہو سی جنہ آدھ رات دا ویلا آئی نا تے بھا دے شولے بلند تھیں مولا امام صادق علیہ السلام کوشش کیتی ہے اپنے پردہ داراں کو اٹھاون دی پردہ دار جاگن میں کو ممبر حسین دی قسم ہے جنہ بھا بجھ گئی ہے بہر پردہ دار آگین بھا بجھ گئی ہے تے مومن آ کے بھا بجھائیں دے رہن. میں ہی میں پڑھے کہ مومنہ جدہ بھا بجھا گی دیئے نا بجھن دے ویلے میڈا 6واں معصوم ڈھائیں مار کے رنن مومنہ پوچھے مولا آگ تا ہوا ہی جڑی بجھ گئی ہے رون دے کیوں آؤ اون ویلے تیرے میرا معصوم امام رو کیا دن میں این آگ کو نہ روندہ آج میں کو پتہ لگا ہے جو کربلائش میریاں ڈاڈیاں کیویں گزاری ہو سی آج میں دے داریاں بھاویں جو میں مرد موجودم گھارچ بھاویں انہاں کو روکانا لا کوئی نائی بس جیویں مسلمانہ بھا لائیے میرے پرددار دوجے حجرے چ گزر ویندیاں وقت دوجے چ بھا آویا تریجے چ گزر ویندیاں لیکن میں رونا اس واسطے ہاں میں کو انہاں ڈاڈیاں دی یاد آئیے جنہاں دے سامنے جواناں دے لاشائیں بھلا ہوئی وسدراں میں روکن والا کوئی نائی سہارا دیون والا کوئی مرد موجود کوئی نائی میں
قربان ونجا انہاں ڈاڑیاں تو اللہ مان بھلا ہوئی وزدہ رہے جدہ یہ گل کیتی ہے نا امام وقت امام ڈھیر رنن اکثر امام اپنے ڈاڑے حسین دی آزاداری کریں دیاں تے ڈھیر اپنی ہوں ڈاڑی دے دکھاں کو روندیاں جیڑی دے دروازے تے مسلمان آ کے بے ادبی کیتی ہے وقت گزردہ گیا امام نے اپنے پاک بابے دے نال ایک واقعہ میں اور بھی سڑائی ونیا کہ جدہ پاک بابا اے او امام جنہ اپنے ڈاڑے دا دور بھی ڈٹھے امام سجاد علیہ السلام دا تے ایک واری اپنے پاک بابے امام محمد باقر علیہ السلام دے نال سفر کیتا شام دا تے جدہ شام دا سفر کیتا نا تے پاک بابے امام کو گزارا بازار شام چوں بھلا ہوئی ہائے کر کے روان اللہ جدہ بازار شام چوں گزرن نا دھائی مار کے میرا امام رنن بابے دے پاسے دے کیا دن بابا اے بازار تا او بازار ہے اتھا ہاشمیاں جوانہ دا آمنا مشکل ہے اللہ جانے میڈیاں ڈاڑیاں اتھوں کیویں گزرین بھلا ہوئی وزدہ رہے شام دے واقعات بابا اپنے پتر کو سنائندہ رہیا میرے امام روندہ رہیا اون دی تو بعد جتنی زندگی میرے امام گزرین دے رہن جی میں وڈی ڈاڑی دے دکھاں کو روندیاں اومیں شام دی ملکہ دے دکھاں کو روندیاں بھلا ہوئی ہائے کر کے رومن اللہ دیر وقت گزردہ رہیا میرے معصوم امام اپنے ڈاڑے دی آزاداری بھی کریں دے رہے تے لوگاں تک تبلیغ دا سلسلہ جاری رکھا ڈھیر بندے ڈھیر ساریاں گالیں پڑھ دیں لیکن میں ایک واقعہ سناونا چاہنا تاکہ میں چاہنا آج بچوں تک یہ گل پہنچے بھلا ہوئے انہاں بزرگاں دا جنہاں یہ محنتہ کیتی ہیں تے سارے تائیں یہ چیزاں پہنچائیں ہیں سادہ فرض ہے اساں اگاں ہی پہنچاؤں مدینے دے وچ کیونکہ ہر امام کو قتل کرن دا مسلمانہ کوئی نہ کوئی منصوبہ بنایا ہے میں دسنا چاہنا میرے چھیویں معصوم دے قتل دے اصل وجہ کیڑی آئی بھلا انہیں وزدے رہو کیوں چھیویں معصوم کو قتل کرن دی وجہ یہ آئی کہ امام حسن علیہ السلام دے پتر جناب حسن مسنہ دا ایک بیٹا ہی جنہ دا نا کتب وچ لکھا ہے عبداللہ محض اس واسطے انہوں کو سرینن محض اکوا دن جیڑا نجیب الطرفین سید ہوئے کیونکہ جناب عبداللہ امام حسن سرکار دے پوترے ہن اور امام حسین سرکار انہوں دے نانت ہن اس واسطے انہوں کو عبداللہ محض آکھا ویندے اللہ جناب عبداللہ محض کو دو پتر تا کیتن ایک دنا جناب ابراہیم ایک دنا جناب نفس زکیہ بس میرے نالی میں ذہن رلائی ہو تاکہ تاریخ بھی پہنچی راندی انشاءاللہ جیڑی مکان مولا کو منظور ہو سی ضرور ہو سی بس انہ دو بھیراوان دا اتنا پیار ہے یہ جڑے حسنی سادات دی جتنی نسل ہے انہ دو شہزاداں تو چلیے جناب ابراہیم تو جناب نفس زکیہ تو اور اے دو اتنے نفیس سیدان اور اتنا آپس محبت تے پیار ہے عبادت بھی ہکے حجرچ کرے نا سمیں نہیں ہکے حجرچا ہر ویلے کٹھے راندیاں اور جناب عبداللہ محض دی عمر ہے 70 سال یا 75 سال کتابی چیمیں مل دے جدہ اے عبادت کرے نا وقت لوگ رشک کرے نا انہ کو دیکھ کے تے جیڑا اے منصور دوان کیے مسلمانہ کہیں کمینے مخبر نے جھوٹی خبر پہنچائیے اندے تک کہ نفس زکیہ دی لوگ بیعت پہ کریں دن اور حسنی سادات تیرے خلاف قیام کرن دی کوشش پہ کریں دن ایک کمینے حج دا موقع جدہ اے مکہ پہنچا تو ایک کو اطلاع ملی 7 ذی الحج کو اے منصور حج چھوڑ کے مدینے آ گیا جدہ اے مدینے پہنچے نا اے منصور مدینے پہنچے 7 ذی الحج کو تے این اپنا دربار لائے جیڑے دیں اے پہنچے اسے دیں جناب عبداللہ دے دوہیں پتر ابراہیم اور نفس زکیہ کٹھے اپنے حجرج ستے ہوئے نماز شب تو پہلے اچانک جناب ابراہیم دی آنکھ کھلیے تے وقت بھیرا کو جگا کیا دن بھیرا جاگ ہولے ہولے جنا جگایا نا تے بھیرا پوچھے کیوں جگائے رونے بھی ہن تے رو کیا دن اللہ جانے میں خواب ڈٹھے کوئی مستور کالے برکے علی اگے بھی میں دے درانا اگے ہوندے دوئے ہاتھ پاسے تے ہوندن آج ہاتھ وال کھلے ہیں ہاتھ ساری چان ماتم ودے کریں دیان تے رو رو کے میں کوئیوں کو جاکھنے ابراہیم جاگ تیری وطن چھوڑن دی رت آ گئی ہے
جنہیں یہ گل کیتی ہے جناب نفس زکیہ ہی ڈھیر انہیں بھیرا دے گل بائیں پا کے رو کیا دن میں کوئی ڈاڈی دی زیارت ہوئی ہے ڈاڈی حکم رہتا ہے آ میرا بھیرا وطن چھوڑوں جاگن نماز شب ادا کیتی نے ایک بین المشورہ کر کے دن فرض نماز مدینے دے باروان پڑھسوں جے ہائے کر سکیں تا دوئیں بھرا اتھا آئین جتھاں مسلح تے بیٹھے ہیں جناب عبداللہ محض دے قدمہ تے میں ہولے ہولے ہاتھ رکھے نے جی میں جو ہاتھ رکھے نے تائیں سنائے ہاتھ رکھے نے ڈھا نکلیے جناب عبداللہ دی ہولے ہولے رنن تے ڈاڑی ہنجوانال پوس گئیے دوئیں پتر ہاتھ جوڑ کے دن بابا روندے کیوں ہو جنہ آنکھیں نہ روندے کیوں ہو اون ویلے جناب عبداللہ پتران دا مون چوم کے دن تساں آج میں دے قدمہ تے ایمیں ہاتھ رکھیں جی میں اکبر بابے دے قدمہ بھلا ہوئی وسدہ رہے اکبر جنہ موت دے پاسے ٹرن لگے بابے دے قدمہ تے ہاتھ رکھ کے اجازت منگی ایس کیا تسیں کہ نہیں سفر پہ ویندے ہو جنہ آنکھیں نہ سفر اون ویلے ہاتھ جوڑ کے دن بابا دادی دا حکم مدینہ چھوڑ دے ہو قاتل مدینے پہنچ گئی ہے بھلا ہونے وسدہ رہو شہزادے ٹور گئے 7 ذی الحج دے نہیں یہ کمینے دربار لائے دربار دے وچ ای کمینے اپنے دربار اچ صدائے جناب عبداللہ کو اون ویلے نانے دی ذریچ بہ کے عبادت بیٹھے کرے نیان سپاہی آئین قاصد آئین آ کے دربار گھینائن 70 سال دا ضعیف جنہ ای کمینے دے سامنے آ کھڑن نا اون ویلے کمینہ دیکھ کیا دے نفس زکیہ تے ابراہیم کتھنی تیرے پتر کتھن جنہ ای آکھنا پتر کتھن اون ویلے جناب عبداللہ رنن تے رو کے آدن میرے پتر نماز شب تک میرے کولن اللہ جانے کن ٹر گئے ایک کمینہ دیکھ کے آدھے اگر نہ دے سیسے ہک دین دی مولت دینا میں تیرے تے ظلم کرے ساں جنہ ای کمینے آکھے نا ظلم کرے ساں اون ویلے جناب عبداللہ نانے دی زری دے پاسے منہ کر کے ہولے لے رو کے آدھے نانا اپنی امت دا عجر دے گن نانا میرے تے ظلم پیا کریں دئی اون ویلے قبر حلی نبی دی دیکھ کے آواز نبی دی آئیے منصور حیاء کر میرا کلمہ پڑھ دیں میری اولاد تے ظلم کیوں پیا کریں دیں بس گھبرایا جو ہے نا جناب عبداللہ کو آدھے ونیو جناب عبداللہ ٹورن لگے نا سپاہیاں دے پاسے دیکھ کے آدھے کو گرفتار کر گنو متاں سارے ہاشمی کٹھے ہو ونین جنہ ان گرفتاری دا حکم دیتا ہے جناب عبداللہ محض کو گرفتار کیتا گیا ہے جنہ انہاں گرفتار کر گیا ہے پتہ لگے حسنی سادات دا پورا محلائی جنہ حسنی نوجوانوں کو پتہ لگے 100 سید کٹھا تھی تلواران چاہ کے چونکہ بادشاہ اندے کل فوج زیادہ آئی این کمینے نے سادات کولوں گرفتاریاں سادات دیاں کروائیں جنہ 100 سید زیادہ گرفتار تھی گئے سارا کو زندان اچ قید کر چھوڑے این کمینے ایک ہور ظلم بھرا اعلان کیتے جے ہائے کر سکیں تاں ایک کمینہ دے کہتے مدینے چ انہاں عورتوں کو میرے سامنے گھینو جیڑیاں لوگاں دے گھراں چ وان کے چھوٹے بچاں دی خدمت کرینین جیڑیاں چھوٹے بچاں کو دودھ پلینین بس پورے مدینے دیاں جتنیاں بھی عورتاں سامنے آ گئیں این پوچھے توارے جو کیڑیاں ہاشمیاں دے گھراں چوینیاں جے ہائے کر سکے میں بہت اوکھے جملہ تے آ گیاں اللہ کرے میں تو کو سمجھا سکاں بس یہ پوچھے نا چاند عورتاں آگاں ودیاں اے دے کیا دے ونیو جتنی ہاشمی خاندان دے سادات دے گھراں 6 مہینے 5 مہینے یا سال دے بچن چاہ کے گھینو اے عورتاں گئیں انہاں وان کے بچے اپنی ماما کل چھپائیں تے اے عورتاں گھینائیں جدہ عورتاں بچے گھینائیں کتنے تاریخ والا لکھ دے 28 بچے انہاں ظالم عورتاں وان کے گھراں چچائے 28 بچے گھینائیں ایک کمینہ حکم دے کیا دے جیڑے سید کہہ دن جیندہ پتر ہے اندے حوالے کرو زنجیران سید زادے کہہ دن انہوں دے ہتھاں تے انہوں دے پتر رکھ چھوڑے نے بس اللہ جانے انہاں ماں دیاں عید دا دین کیویں گزرا ہو سی جنہاں ماں دیاں جھولیاں انہاں کمینہ برباد کیتیاں بھلا انہیں وسدے رہو جدہ یہ چھوٹے بچے تے ہائے نہیں کیتی چھوٹی اولاد دا دکھ پوچھنا ہی تا وات اصغر دی ماں کولوں پوچھ بھلا ہوئی وزدار ہمیں اکبر جائیں جوان دی ماں چھانتے باندھی ہے جے تک جیندی رہی ہے اصغر دی ماں دھوپتے کھڑی رہی ہے بھلا ہوئی وزدار ہمیں بس اے 28 بچے اپنے پیوان دے کول پیوان دے ہاتھ قید ماما تڑپ دیاں رہی ہیں عید دا دین گزر گیا ہے ہر عید تے مسلمانہ ظلم کیتے ہیں کوئی عید ساری عید نہیں رہی مسلمان آدن شیعہ عید نہیں کریں دے کیڑی عید کروں کیڑے عید تے سادات دے دکھاں کو رہوں بس قید خانے جناب عبداللہ دے نال سارے جوان قیدین
मामा इंतजार च रहियन जदा ईद दी गुजरे ना ते शाम दे वेले सारियां मस्तूरां जनाब अब्दुल्ला दी ज़ौजा दे कोल आईन दे के आदे नानी तुसा सारी सरदारी वे मिन्नत लाओ सारे नाल जिंदान तक वञो साकू पता लगे साडे पुत्र जिंदान निचिन साडे बाल भुखे होसन नानी साडे नाल मेहरबानी करो जनाब अब्दुल्ला दी ज़ौजा नाल टुर पैन जदा आइन ना दरवाजे ते कमीने सिपाहियां ने इतला दी है मंसूर को मैं इशारत नाकसा अल्लाह जाने इना केड़ा जुल्म कीते सैयदादियां घरां दे पासे दौड़ियन भला भी वसदारा में सैयदादियां घरां दे पासे दौड़ियन ते उच्चियां रुनियन जनाब अब्दुल्ला दी ज़ौजा हक्कल मार के आदिया हौले रोवो बड़े जालिमिन मता जुल्म वधा देवन बस वत रात गुजर गई ते वत चढ़ा 11 दा डी ते वत 12 दा डी दू डी सैयदादियां आंदी रही जदा दूजे डी दरवाजे ते आईन ना एक सिपाही अगा वद के आदे जालमो बादशाह को इतला क्यों देंदे वे हिन तमामा पुत्रा को मिल के वापस वल वैसन मिलन दो जदा इन आखे ना मिलन दो एक सिपाही अगा वदे जनाब अब्दुल्ला दे कोल गए सामने हक्कल मार के आदे जनाब अब्दुल्ला दे पासे दे के आदे मस्तूरात मिलना चाहदियन जनाब अब्दुल्ला तड़प के उठन सलाखा दे कोल आ खड़न जदा सलाखा दे कोल पहुंचन ना उन वेले सारिया मस्तूरा करीब आयन कोई आदि दादा मेरा पुत्र महकू दे दादा मेरा पुत्र महकू दे कोई आदि नाना मेरा पुत्र महकू दे जनाब अब्दुल्ला दी ढा निकलिए लाजे दे बाद सलाखा तो पिछा हटन ते हौले हौले रो के आदन जींदे होवे ना थोड़े हवाले न कर देवा जना जनाब अब्दुल्ला पिछा हटन मामा डिटे एक कतार सैयदादां दी लाशां पईन सारे सैयदादां दी लाशां देख के मामा पत्थरां दा मातम कीते मामा जिंदान छोड़े हवेली चाहिए भला हुई वसदारा में जदा कोहराम मचे ऊं वेले मेरे 6वें इमाम को इतला मिलिए मेरे इमाम आए नहीं कमीने दे कोल आ के आदन कमीना जालिम तय मेरे खानदान दे अफराद कैद कीतन तय मेरे घर दे 28 बच्चे मारन मिन्नत ला मैं मिन्नत करे ना हिक द हिक लाजा दरवाजा जिंदान खोल तोने सको मासूम बच्चे दफनावन दी इजाजत दे चा भला हुई वसदारा में जदा ई कमीने इजाजत नहीं दी 3 वारी इमाम आयन इन 3 वारी इजाजत नहीं दी मेरे इमाम टुरन घर दे पासे इनू हाकिम जेड़ा मदीने दा इंदे पासे दे के दे इथु छोड़ दे मदीना वल वन वतन ते अगर ए सारे हाशमी इकट्ठे हो गए तेरी हुकूमत दा तख्ता उलट देसन एक कमीना टुरे जदा पहुंचे वतन ते गुजरदे वक्त गुजर गया ते आए इयो शवाल दा चंद बस मैं नतीजे ते आ गया आए शवाल दा चंद ई जालिम ने रूम विचों एक जहर मंगाइए भला होने वसदे रहो जहर रूम विचों मंगाई जदा जहर ई कमीने कोल पहुंचिए ना नाल ऊ हकीम दा एक खत तहरीर आई खत दे उत्ते लिखा होया जे हाय कर सके ता खत दे उत्ते हकीम दी तरफ लिखा होया बादशाह ए जेड़ी जहर है एक जहर है हिलाल आधन ई जहर विच सुई एक दफा बोड़ के ते सुई दा ओ छोटी जड़ी चूंज दे उत्ते लगा होया कतरा अगर दूध वाले जानवर दे सिंग ते लाया वने दूध छोड़ देसी खून जारी होवे सी भला उन्हें हाय करके रोवण वाले ई कमीने जदा जाहिर रीति है ना वत एक कमीना खत लिख के कासिद भेजस हाके में मदीना दो दे क्या दे वन कोशिश कर मेरी तरफ ये खत पहुंचा हाके में मदीना दो ते उनको ए जहर भी पहुंचा खत पहुंचे हाके में मदीना खत पढ़े जहर डिठिस तारीख लिखा है 2 रिवायतां या अंगूरां या खजूरां इज्जत आलियां कमीने खत लिखा खत दी तहरीर आई हाके में मदीना दे पासे दे के इस लिखा है हाके में मदीना वन जाफर सादिक को मेरे तोहफे पेश कर हाशमी है मेरे तोहफा तो इनकार करे सी भला हुई वसदरा में अगर मेरे तोहफा तो इनकार करे वत इंदे ते जितना जुल्म कर सके करे जवानों ई कमीने मेरे इमाम को दरबार इच सदाए मेरा 6वां इमाम दरबार इच आयन एक कमीना तोहफे पेश करके आदे खजूरा बादशाह वक्त ने थोड़े वास्ते तोहफा भेजन मेरे इमाम एक बारी खजूरा दे
پاس رٹھے واتی کمینے دے پاس رٹھے نگاہ امامت نالی کمینے دے پاس دیکھے میرے امام آسمان دے پاس دیکھے ہولے ہولے وین کر کے دن میرے اللہ کھجوراں کھانا تموت سامنے میرے اللہ اگر انکار کرے نانے دے مدینے دی حرمت نہیں بچ دی اے او مدینہ جے دی حرمت بچاون کیتے میری ڈاڈی بطول دے دشمنہ تے کائنات دے امیر تلوار نہیں چلائی میں کو اپنے نانے دے مدینے دی حرمت پیاری ہے وات آسمان دے پاس دے کے آدن میرے اللہ میں تیری رضا تے راضیاں میرے امام ترے دانے کھجوران دے چائن ترے دانے کھجوران دے کھا دے زہر دا اثر جگر تے ہویا ہے جگر دے ٹکڑے کٹ کے بہ رہے ہیں مولا امام صادق دی حالت غیر ہوئی ہے شاعر کلم چاہے منہ تے ماتم کر کے آدھے دیتی امت نے زہر کھجورا وچ گئے جگر جعفر دا کھائے شاہ اٹھ دا بہدا گیا قبر نبی تے آئے وہ جتی امت نے زہر کھجورا وچ گئے جگر جعفر دا کھائے شاہ اٹھ دا بہنا وہ خاکی اتوا گیا قبر نبی تے آئے وہ میں کو حسن دا ورثہ مل گیا ہے میرے کوئی بچے داسائے کل کاظم چاہو میری میاں پیاسی چاہ دیویں کبار جائے او کل کاظم چاہو میری میاں پیاسی امام دا وین سن کے حلی قبر نبی دی کمر تائیں بہ رہے نا ہولے ہولے رو کے آدن جعفر صادق میں کو حسن دا میت یاد ہے اجا حسن دے تیر نہیں بھولے پترہ کو وسیعت نہ کریں ڈاڈی دے کول جنت البقیع لگا ہوئیے جنہ ایک گل ہوئیے میرے امام بڑے مشکل نال اپنے گھر دی حویلی دے دروازے تے آئیں میرے امام دی ہک دیئے جکوں ڈھیر پیارے بابے نال ایویں کیوں نہ آکھاں بابے دے سینے دے سمن دی ہے لکے بھلا انہیں ہائے کر کرونا لے جنہ میرے امام دروازے تے پہنچے نا تے ٹھڈا صاحب بھر کے غربت دا وین کیتے اوہ دی اگاں واد کیا دیئے او میرا ویر موسیٰ کاظم بابے دی آواز ہی دروازے تے پتہ کر آج بابا بہوں اوکھائی جناب موسیٰ کاظم دوڑ کے آئیں جنہ ڈٹھی بابے دی حالت جگر دے ٹکڑے کپیج بہر پیاندن بڑی مشکل دے نال پاک بابے کو آ کے بستر تے لٹائے گزر گئے 13 تے 14 دا نہیں 15 دی رات جڑی تساں گزاری بیٹھے ہوئے یہ رات بڑی اوکھی گزری ہے آدھ رات دے ویلے جناب امام صادق علیہ السلام اپنی اون دھی کو منگوائے جڑی سینے تے سمن دی ہے لکائی سینے تے سمایا بی بی تڑپ کے اٹھیے رو کیا دیئے بابا میں کو کیڑے گرم بستر تے سمائے ہی بھلا ہوئی وزدرہ میں جنا آکھے نا کیڑے گرم بستر تے اون ملے رج رنن رو کیا دن دھی ہیا پیو دا سینہ تے ہیا آخری رات بھلا ہوئی وزدرہ میں بابے دی حالت لٹھیے دوڑ کے بھرا دے کو لائیے ہولے ہولے اس آخری جملے کنہ چو دور لہا کے بھرا دے پاسے دے کیا دیئے ونج میرے بابے دا علاج کرا بھلا ہوئی وزدرہ میں بس اوکھی رات گزریے جنہ رات گزریے نا تے دین چڑھے 15 شوال دا میرے امام دی ہک بھیڑیں جڑے عملیات دے شوقین حضرات انہوں جان دیں میری پاک بی بی دا نا میرے امام دی بھیڑ دا نا ام داؤد لکھنے جڑے 15 دا عمل بھی کریں دیں
بی بی ام داؤد دی بنائی گھاٹے تے جداں 15 دا دین چڑھے نا پاک سین اپنے حویلی اپنے ویڑے ہکل ماری داؤد او داؤد پتر جداں 3 ہکلاں ماری نے کنیز سامنے آئیے آدھیے بی بی پتر کوئی نہیں کتھن تدے بھرا دی حالت نازکے جعفر صادق دی حویلی ٹر گئے آسرا گھن کے بی بی اتھا آئیے جتھا بھرا دی حویلی آئی بنائی کمزور ہے دائی دے آسرے تے میری سین ٹر دی آن دیئے جیویں جو ڈٹھے نا اون معصومہ بی بی جیڑے بابے دے سینے تے سمن دی ہیلک آئی دوڑ کے پھپی دے کول گئیے پھپی دا ہاتھ نپ کے اپنے سار تے پھیرس ہولے ہولے جے ہائے کر سکیں تا پھپی دے ہاتھ نپ کے اپنے سار تو پھیرس نا بی بی دی آواز آئیے معصومہ دی آج ہاتھ ایویں پئی پھرینی ہے جیویں یتیمہ دے سار تو پھرینے نا بھاویں جو موسیٰ کاظم اشارہ کریں دے رہن لیکن بے ساختہ بی بی دے موئی جو نکلے پھپی اماں بھیرا ٹر گئی بھیرا دنیا تو ٹر گئی بھیرا کو زہر مل گئی بھلا ویزت آلے ہو وزدے رہو میں کیونکہ بھلا ہوئی نا سادات دا جڑے آج تابوت پیش پہ کریں دن میں بھیرا دی منت کرے ساں پرداداراں چوان کے او تابوت چاہویں جڑا امام صادق علیہ السلام دا بنایا گئے جنازے دی شبی بنائی گئی ہے جنازہ چوی جائے گھر چوں آئے اتھا جنت البقی جنت البقی جنازہ رکھے میرے ستویں امام اچھا وین کی تے منہ تے ماتم کر کے دن مل زہر گئی میرے بابے کو مل زہر گئی میرے بابے کو مل زہر گئی میرے بابے کو ہے موسیٰ کاظم وین کیتا میرے امام وین کیتا ہے سجنہ کو صدائے نور دیا ماری لتی ہے پہلے آواز آئیے میں محمداں وطواز آئیے میں علیاں وطواز آئیے میں زہراں وطواز آئیے میں حسناں وطواز آئیے جڑے پہلے آئین کائنات دے امیر آئین میں کائنات دا غریب حسیناں بھلا بزدرہ میں جدہ آکھے میں حسینہ امیلے جناب امام موسیٰ کاظم علیہ السلام اچھا وین کیتا ہے حسین پوچھے پتر روندہ کیوں ہے رو کیا دن دادا میرا بابا کفنج پیا روندہ ہے حسین پتر دی لاش دے قریبین رو کیا دن جعفر صادق کفنج روندہ کیوں پیئے جدہ وجہ پوچھئے روان دی وجہ پوچھئے امیلے امام وجہ دسیے دیکھ کیا دن میں دنیا تو ٹر گیا میریاں بھینی وین پیاں کرینی ہیں بھلا ہوئی جے ہائے کر سکے انہوں میت آندہ دیکھ مولا دی شبی جنازے دی آندھی دیکھ وقت میرے لفظ سن جدہ بہ کے استقبال کرنے نیاز حسین بس میں آخری جملہ تے میں ممبر چھڑیں دا پیاں نیاز حسین دیکھنا میرے پاسے جدہ حسین بادشاہ پوچھے نا جعفر صادق روندہ کیوں ہے جناب جعفر صادق جیڑا جواب دیتے تے وقت امام دی ڈھا نکلیے تیرت میرا کربلا دا مظلوم اچھا وین کر کے پوترے دے پاسے دیکھ کیا دل تیری جعفر صادق قسمت ہے تیری لاش تے بین وین کیتا تیری جعفر صادق قسمت ہے تیری بین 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 کیتا واہ قسمت میں دیا بینی دی واہ قسمت میں دیا بینی دی میری لاش تو گزریاں باجری دیا رو کے آدم دادا میری دھی کو میرے نال بہوں پیار ہے جے ویلے دھی دا نام ہے اٹھی کے ماتم کر جے ویلے دھی دا نام ہے ویلے اچھا وین کی تنے رو کے دے تیری بھی کو لاش تیرو وین تو نہ روکن والا کوئی آئی تیری بھی کو لاش تیرو روکن والا کوئی ہے ٹوری دھی میری لاش تو ٹوری دھی میری لاش تو چنگ دی